فرق بشر تیرے تو ناراض ہوا اگر میری 40 بیٹیاں اللہ عطا کردا باتی کرے ایک کر کے میں تیرے نکاح چ دیندا جاندا اللہ نے پیاریاں گندیاں جاندیاں پر عثمان نے مجبورا میرے کول تے بیٹی کوئی نہ رہ گئی اللہ پاک دی قسم جنہیں پیغمبر کلے جن اللہ اے میرے پیغمبر دا عثمان کنیا حیاء والا میرے نبی دا عثمان کنیا شرم والا میرے پیغمبر دا عثمان ذوالنورین قدر رضی اللہ تعالی عنہ حق علیہ الصلوۃ والسلام ایک دن دا منظر ایک باغ کے اندر کا تشریف فرمان حضرت ابو موسیٰ اشعری کھڑے رضی اللہ گج کے بولے رضی اللہ انہوں بھی گرمی لگ رہی ہے بولے برا ٹھنڈ پی جائے اور پکھے نال ٹھنڈ نہیں پیندی کولراں پیشیاں دے نال ٹھنڈ نہیں پیندی ٹھنڈ بدن جو پوے گی جب صحابہ کے نام تو بولے گا عثمان کے نام تو بولے گا اور بول میرے پیغمبر دا دورہ کے ماں بیٹے دا نام حضرت عثمان کی نام حضرت عثمان ابو موسیٰ بیٹھے نے آقا نے کھوئے دے اندر اپنی لتاں لٹکائیاں نے کہ میرا پیغمبر باغ دے اندر بیٹھے نے اندر دروازہ کھٹکدا من قلب کون دروازے تے فرمایا نبی بکر آقا فرماندے نے ابو موسیٰ دروازہ کھول دے اندر آن دی اجازت دے دے نال جنت دیا بشارتاں دے دے پھر دروازہ کھٹکدا حضرت عمر نے آقا نے فرمایا ابو موسیٰ دروازہ کھول دے جنت دیا گارنٹیاں دے دے ہائے دروازہ کھٹکیا تیجی بار آقا فرماندے نے ابو موسیٰ دروازہ کھول دے تے کہہ دے آن والے تیرے تے رب راضی